بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ اللہم صلی علی سیدنا مولانا محمد وعلی آل سیدنا مولانا محمد وسلم اللہم ربنا ظلمنا ولم تغفر لنا وترحمنا لنکون من الخاسرین ربی اشرح لی صدری ویسر لی وامری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ جڑی کلام پاک پڑھی نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے صدقے وسیلے نال اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ اقدس وچ پیش کرنے مولا قبول و منظور فرمائے۔ اور اللہ تعالیٰ اور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے صدقے وسیلے دے نال حضرت آدم علیہ السلام تو لے کے آج دن تک جتنے حالت اسلام وچ مرد عورت بچے بوڑھے جوان سارے فوت ہوئے سارے نیرور میں سالے سواب کرنے مولا قبول و منظور فرمائے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دا واسطہ، حضرت ابوبکر صدیق دی صداقت دا واسطہ، حضرت عمر فاروق دی عدالت دا واسطہ، حضرت عثمان غنی دی سخاوت دا واسطہ، حضرت مولا علی دی شجاعت دا واسطہ، امام حسن دی سیادت دا واسطہ، امام حسین دی شہادت دا واسطہ، غوث پاک دی ولایت دا واسطہ، اور تمام جتنے بھی حالت اسلام وچ مرد عورت بچے بوڑھے فوت ہوئے سارے نے روح نو سالے سواب کرنے ہیں۔ یا اللہ اپنی بارگاہ لیا قبول و منظور فرما۔ حسین چورائی صاحب نائب امیر پی پی 39 جڑے فوت ہو گئے اللہ تبارک و تعالیٰ انہوں نے قبر دیا منزل آسان فرما۔ یا اللہ تینوں اپنے حبیب دا واسطہ ہی انہوں دی آخری منزلہ جڑیاں قبر دیاں وہ آسان فرما اور جنت دے باغاں وچوں ایک باغ بنا۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد مبارک وسلم صلی اللہ تعالی علی خیر خلق محمد و علی آلہ و صحبہ اجمعین برحمتک یا